مسلمان جڑے ویلے سودا بھی چیندے لا الہ الا اللہ پڑھن والا جڑے ویلے سودا بھی چیندے اگر سودا بھی چیندے ہوئے دیندے ہوئے کوئی شے عیبدار ہے فروٹ دی شکل دے اندر سبزی دی شکل دے اندر جانور دی شکل دے اندر گندم دی شکل دے اندر چاول دی شکل دے اندر کوئی شے وچیندا پیا تے اون دے اندر عیب ہا این بندے نے عیب نہیں دسایا اللہ دے نبی فرمیندن تو لا الہ الا اللہ پڑھن والا ہے تیری نسبت میں محمد دے نال ہے فرمایا تو میں محمد دا امتی ہیں اگر سودے دے اندر کوئی عیب ہے تا عیب ڈسا دے ان دی مرضی گھنے ان دی مرضی نہ گھنے اللہ دے نبی فرمیندن جیڑا بندہ جیڑا شخص جیڑا آدمی جیڑا تاجر جیڑا انسان فرمایا سودا وچیندا پے تے سودا دیندے ہوئے فرمایا عیب لکا چھوڑے سی عیب ہا جانور دے اندر عیب ہا سودے دے اندر لیکن عیب کو لکاتے دھوکے نال فراڈ نال چال بازی نال فرمایا این بندے نے سودا ویچ دیتے توارے میرے نبی آمنہ دلال محمد الرسول اللہ آکھو چاہ صلی اللہ چیک آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمیندن میرا امتی سن گن میں نبی دے کلمے پڑھن والا سن گن اللہ دے نبی فرمیندن جڑے بندے نے عیب لکات سودا ویچ دیتے او میں تو کو حدیث لکھاواں اللہ دے نبی فرمیندن ہر وقت اے بندہ اللہ دے غضب وچ رہ ویندے کیا کریں دے بندہ ہر وقت اللہ دے غضب وچ رہ ویندے فرمایا گھر دے اندر ہے تائیندے ہوتے اللہ دا غضب ہے مارکیٹ دے اندر ہے تائیندے ہوتے اللہ دا غضب ہے دکان دے اندر ہے تائیندے ہوتے اللہ دا غضب ہے چلدا ودے تا اللہ دا غضب ہے جوان ہے تا اللہ دا غضب ہے بڑھڑا ہے تا اللہ دا غضب ہے نمازی ہے تا اللہ دے غضب دے اندر ہے حاجی ہے تا اللہ دے غضب دے اندر ہے سونے نبی فرمیندن تے سودا ویچنا ہا تے کھرا سودا ویچنا ہا تے کلمہ بھی کھرا پڑھے تیرا کلمہ بھی کھرا ہے تیرا نبی بھی کھرا ہے تیرا رب بھی سچا ہے فرمایا تو نبی دا کلمہ پڑھی تے سودا ویچنا ہا تے کھرا سودا ویچنا ہا کھرا نبی ویچیا ایدے اندر عیب ہا نبی رسایا اللہ دے نبی فرمیندن سن گن باوے میں محمد دا امتی ہیں حاجی ہیں نمازی ہیں جت ودی تو اللہ دے غضب دے اندر ہی کدیں اتو تے کہنا تھی سکسے فرمایا اللہ دے غضب دے اندر جرا ہوئے کدیں وہ ساوا نہیں تھی سکتا آباد نہیں تھی سکتا وہ برباد تھی سکتے اور یہ حدیث دے روجے ٹکڑے دے اندر اللہ دے نبی فرمیندن جڑا بندہ دھوکے بازی نال چال بازی نال سودا وچین دے فرمایا ایک تا اے مسلسل اے لفظ مسلسل رات نہیں اللہ دے عذاب فرمایا غیظ و غضب دے اندر آئے دے دوجا فرمایا اللہ دے نبی فرمیندن فرشتے این بندے دے ہوتے لعنت کریں دن وہ کلمہ نبی دا پڑھ دی تے نبی دی امت نال دھوکے کھڑا کریں دی وہ کلمہ محمد دا پڑھ دی تے محمد دی امت نال دھوکے کھڑا کریں دی وہ کلمہ نبی دے سردار دا پڑھ دی لا الہ الا اللہ پڑھ دی لا الہ الا اللہ والے این کہنی ہوں دے لا الہ الا اللہ والے سچے ہوں دن لا الہ الا اللہ والے کھرے ہوں دن لا الہ الا اللہ والے چال بازا نہیں کریں دے لا الہ الا اللہ والے دھوکا نہیں دے دے فرمایا لا الہ الا اللہ بھی سونا ہے تے لا الہ الا اللہ پڑھن والے بھی سونے ہو دیں ہاں اللہ دے نبی فرمیندن ایند ہوتے فرشتے بھی لانتا کریں دن اور دوجا فرمایا کہ ایند ہوتے اللہ دا غضب رہے میں دے اور جرا بندہ حلال تے حرام دی تمیز نہیں کریں دا حدیث پاک دے اندر ہم دے اللہ این کنو حق بات جری حق بات ہے ایکو حق بات تے کوڑی بات دی اللہ تمیز خاص گندے فرمائے کو چنگے پونے دی تمیز نہیں رہے میں دی اچھے دی تمیز نہیں رہے میں دی حق تے باطل دی تمیز نہیں رہے میں دی اللہ فرمائے دے تو حلال کھاویا حلال دی برکت نال میں اللہ تیرے دل دماغ دے اندر نور پیدا کرتے میں اللہ تیرے
تے بھی رحمتہ کر رہا، تیرے گھر دے تے بھی رحمتہ کر رہا، تیری نسل دے تے بھی اللہ میں رحمتہ کر چھوڑا۔ آکھو جا سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ حدیث پاک دے اندر ہم دے اگر کوئی بندہ کہیں کنو سودا گندے یا کچھ گندے، اگلا بندہ خوش دلی دے نال نہیں رہندا، ان بندے کو چمبڑ میں دے، یعنی کراہت نال ان بندے کو چمبڑ گئے، مجبور کر دے انہیں کنو سودا گندے سی، تا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن اے ایندہ سودا گلنا ایندے واسطے حرام ہے۔ کیا ہے ایندے واسطے؟ حرام ہے۔ ایک دیوار حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جگہ دوتے تشریف گن کے نماز جنازہ پڑھاونا ہا، اللہ دے نبی نے نماز جنازہ پڑھایا، نماز جنازہ پڑھاتے حضور علیہ السلام واپس آمن لگن تے رستے دے اندر ایک صحابیہ عورت رہن دی، ایک بی بی رہن دی ہے، اندہ دل چاندہ کہ اللہ دے نبی تو گزر دے پن، جرے ویلے اللہ دے نبی تو گزر سن میں اللہ دے نبی کو دعوت دے ساں، اللہ دے نبی میرے گھر دے اندر قدم رکھے سن، آکو جیت نبی قدم چا رکھے ہوتا رب دی رحمت واسپم دی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آدھی رحمت والے نبی کو دعوت دے سا، امام الانبیاء کو دعوت دے سا، رحمت والے نبی تو گزر سے نا میرے گھر دے اندر تشریف گنم سن، اللہ میرے بھاگ سولے کر چھوڑے سی۔ رحمت والے نبی گزرن لگے نا، بی بی عرض کریں دی اللہ دے نبی میں توڑا کلمہ پڑھے می ہے، میں توڑی امت دے عورتیں وچوں عورتا، میرا دل چاندے تسا قدم مبارک میرے گھر دے اندر رکھوا۔ اللہ دے نبی دعوت قبول کر گی دینے، اللہ دے نبی بی بی دے گھر دے اندر چلے گئے نا، جس ویلے اللہ دے نبی تشریف رکھے نے، اللہ دے نبی بی بی دے گھر دے اندر گئے نا، کچھ دیر دے بعد بی بی اللہ دے نبی واسطے کھانے دا انتظام کریں دیئے، اللہ دے نبی واسطے روٹی دا انتظام کریں دیئے، فرمایا بی بی کھانا چاہ روٹی دا انتظام کر، اللہ دے نبی دے سامنے رکھیں دیئے، اللہ دے نبی نے لکمہ بنیے تے اللہ دے نبی اپنے منہ مبارک دے اندر گھن گھن تے وال اللہ دے نبی نے روک دیتا، اللہ دے نبی فرمیندن میں محمد روٹی نہیں کھمدا، اے میں محمد دے دادی کوئی نہیں۔ اللہ دے نبی فرمیندن میں روٹی نہیں کھمدا، میرے دادی کوئی نہیں۔ اللہ دے نبی کیا وجہ ہے؟ اللہ دے نبی فرمیندن نا اے روٹی مشکوک ہے، اے سالن مشکوک ہے، اے بکری مشکوک ہے، بوٹیاں مشکوک ہے نا۔ عورت کو پتہ چلیا، عورت اللہ دے نبی دی خدمت دے اندر آ گئی، اللہ دے نبی فرمیندن نے کھانا میں نہیں کھا سکدا، اے روٹی میں محمد نہیں کھا سکدا، پتہ کریندن کیا وجہ ہے؟ عورت آکھن لگی اللہ دے نبی تُسا تشریف گنے وے، میں ہمسائیں دے گھر گئیاں، میں اپنے ہمسائیں کو آکھم پیسے گن گنو میں کو بکری دو، میں اللہ دے نبی دی دعوت کریں دیا، بکری والے مرد نے انکار کر دیتے، اسا بکری بیچنا نہیں چاہتے، فرمایا ایک گھر والا چلا گئے، میں دی گھر والی کو آکھم مہربانی کر میں کو بکری دے میں آؤ، میں اللہ دے نبی واسطے روٹی دا انتظام کر رہا، اللہ دے نبی میں پیسے دے کے عورت کو نوے بکری خرید کرتے آیا، اللہ دے نبی فرمیندن ایدہ گھر والا ایدہ سربراہ خوش کوئی نا، لہذا میں محمد بھی سودے دے اندر خوش کرنی تے اللہ میں محمد کوئی روٹی نہیں کھاون دے دا۔ مسلمان جرے بلے سودا بھی چاہندے، لا الہ الا اللہ پڑھن والا جرے بلے سودا بھی چاہندے، اگر سودا بھی چاہندے ہوئے دیندے ہوئے کوئی شے عیبدار ہے، فروٹ دی شکل دے اندر، سبزی دی شکل دے اندر، جانور دی شکل دے اندر، گندم دی شکل دے اندر، چاول دی شکل دے اندر کوئی شے اے وچیندا پیا تے ان دے اندر عیب ہا، این بندے نے عیب نہیں دسایا، اللہ دے نبی فرمیندن تو لا الہ الا اللہ پڑھن والا ہے، تیری نسبت میں محمد دے نال ہے، فرمایا تو میں محمد دا امتی ہے، اگر سودے دے اندر کوئی عیب ہے تا عیب دسا دے، ان دی مرضی گھنے، ان دی
مرضی نہ گنے. اللہ دے نبی فرمیندے جیڑا بندہ جیڑا شخص جیڑا آدمی جیڑا تاجر جیڑا انسان فرمایا سودا وچیندا پے تے سودا دیندے ہوئے فرمایا عیب لکا چھوڑے سی, عیب ہا جانور دے اندر, عیب ہا سودے دے اندر, لیکن عیب کو لکاتے دھوکے نال فراڈ نال چال بازی نال فرمایا این بندے نے سودا ویچ لیتے. توارے میرے نبی آمنہ دلال محمد الرسول اللہ آکھو چاہ صلی اللہ چیک آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم. رحمت والے نبی فرمیندن میرا امتی سن گن, میں نبی دے کلمے پڑھن والا سن گن. اللہ دے نبی فرمیندن جیڑے بندے نے عیب لکات سودا ویچ لیتے او متوں کو حدیث لکھاواں. اللہ دے نبی فرمیندن ہر وقت اے بندہ اللہ دے غضب وچ رہ ویندے. کیا کریں دے بندہ ہر وقت اللہ دے غضب وچ رہ ویندے. فرمایا گھر دے اندر ہے تائیں دے تے اللہ دا غضب ہے, مارکیٹ دے اندر ہے تائیں دے تے اللہ دا غضب ہے, دکان دے اندر ہے تائیں دے تے اللہ دا غضب ہے, چلدا ودے تا اللہ دا غضب ہے, جوان ہے تا اللہ دا غضب ہے, بڈھڑا ہے تا اللہ دا غضب ہے, نمازی ہے تا اللہ دے غضب دے اندر ہے, حاجی ہے تا اللہ دے غضب دے اندر ہے. سونے نبی فرمیندن تے سودا ویچنا ہا تے کھرا سودا ویچنا ہا, تے کلمہ بھی کھرا پڑھے, تیرا کلمہ بھی کھرا ہے, تیرا نبی بھی کھرا ہے, تیرا رب بھی سچا ہے. فرمایا تو نبی دا کلمہ پڑھی تے سودا ویچنا ہا تے کھرا سودا ویچنا ہا, کھرا نیوی ویچیا ایندے اندر عیب ہا نیوی رسایا. اللہ دے نبی فرمیندن سن گن بھاویں میں محمد دا امتی ہیں حاجی ہیں نمازی ہیں جت ودی تو اللہ دے غضب دے اندر ہے کدیں اتو تے کہنا تھی سکسے. فرمایا اللہ دے غضب دے اندر جیرا ہوئے کدیں وہ ساوا نہیں تھی سکتا, آباد نہیں تھی سکتا, وہ برباد تھی سکتے. اور یہ حدیث دے دوجے ٹکڑے دے اندر اللہ دے نبی فرمیندن جیڑا بندہ دھوکے بازی نال چال بازی نال سودا وچیندے فرمایا ایک تا اے مسلسل اے لفظ مسلسل رات نہیں اللہ دے عذاب فرمایا غیظ و غضب دے اندر آئے دے. دوجا فرمایا اللہ دے نبی فرمیندن فرشتے این بندے دے ہوتے لعنت کریں دن وہ کلمہ نبی دا پڑھ دی تے نبی دی امت نال دھوکے کھڑا کریں دی, وہ کلمہ محمد دا پڑھ دی تے محمد دی امت نال دھوکے کھڑا کریں دی, وہ کلمہ نبییں دے سردار دا پڑھ دی, لا الہ الا اللہ پڑھ دی, لا الہ الا اللہ والے این کہنی ہوں دے, لا الہ الا اللہ والے سچے ہوں دن, لا الہ الا اللہ والے کھرے ہوں دن, لا الہ الا اللہ والے چال بازا نہیں کریں دے, لا الہ الا اللہ والے دھوکھا نہیں دے دے. فرمایا لا الہ الا اللہ بھی سونا ہے تے لا الہ الا اللہ پڑھن والے بھی سونے ہو دے. ہاں اللہ دے نبی فرمیندن این ہوتے فرشتے بھی لانتا کریں دن, اور دوجا فرمایا کہ این ہوتے اللہ دا غضب رہے ویندے. اور جیڑا بندہ حلال تے حرام دی تمیز نہیں کریں دا حدیث پاک دے اندر ہم دے اللہ این کنو حق بات جیری حق بات ہے ایکو حق بات تے کوڑی بات دی اللہ تمیز کھس گندے. فرمائے کو چنگے پونے دی تمیز نہیں رہے دی, اچھے دی تمیز نہیں رہے دی, حق تے باطل دی تمیز نہیں رہے دی. اللہ فرمائے دے تو حلال کھاویا حلال دی برکت نال میں اللہ تیرے دل دماغ دے اندر نور پیدا کرتے, میں اللہ تیرے تے بھی رحمتا کر رہا, تیرے گھر دو تے بھی رحمتا کر رہا, تیری نسل دو تے بھی اللہ میں رحمتا کر چھوڑا. آکھو جا سبحان اللہ, اللہ اکبر کبیرہ. حدیث پاک دے اندر ہم دے اگر کوئی بندہ کہیں کنو سودا گندے یا کچھا گندے اگلا بندہ خوش دلی دے نال نہیں رہندا, ان بندے کو چمبڑ میں دے یعنی کراہت نال ان بندے کو چمبڑ گئے مجبور کر دے انہیں کنو سودا گندے سی. تا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن اے ایندہ سودا گلنا ایندے واسطے حرام ہے. کیا ہے ایندے واسطے حرام ہے. ایک دیوار حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جگہ دوتے تشریف گن کے نماز جنازہ پڑھاونا ہا. اللہ دے نبی نے نماز جنازہ پڑھایا, نماز جنازہ پڑھاتے
حضور علیہ الصلوۃ والسلام واپس آون لگن تے رستے دے اندر ایک صحابیہ عورت رہندی ہے، ایک بی بی رہندی ہے، اوندا دل چاہندا کہ اللہ دے نبی تو گزردے پن، جڑے ویلے اللہ دے نبی تو گزر سن میں اللہ دے نبی کو دعوت دے ساں، اللہ دے نبی میرے گھر دے اندر قدم رکھے سن، آکو جت نبی قدم چ رکھے اتا رب دی رحمت واسپم دی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آدھی رحمت والے نبی کو دعوت دے سا، امام الانبیاء کو دعوت دے سا، رحمت والے نبی تو گزر سے نا میرے گھر دے اندر تشریف گنم سن، اللہ میرے بھاگ سولے کر چھڑے سی۔ رحمت والے نبی گزرن لگے نا، بی بی عرض کریں دی اللہ دے نبی میں توڑا کلمہ پڑھے می ہے، میں توڑی امت دے عورتیں وچوں عورتا، میرا دل چاندے تسا قدم مبارک میرے گھر دے اندر رکھو۔ اللہ دے نبی دعوت قبول کر گی دینے، اللہ دے نبی بی بی دے گھر دے اندر چلے گئے نا، جس ویلے اللہ دے نبی تشریف رکھے نے، اللہ دے نبی بی بی دے گھر دے اندر گئے نا، کچھ دیر دے بعد بی بی اللہ دے نبی واسطے کھانے دا انتظام کریں دیئے، اللہ دے نبی واسطے روٹی دا انتظام کریں دیئے، فرمایا بی بی کھانا چاہ روٹی دا انتظام کر، اللہ دے نبی دے سامنے رکھیں دیئے، اللہ دے نبی نے لکمہ بنیے تے اللہ دے نبی اپنے منہ مبارک دے اندر گھن گھن تے وال اللہ دے نبی نے روک دیتا، اللہ دے نبی فرمیندن میں محمد روٹی نہیں کمدا، اے میں محمد دے دادی کوئی نہیں۔ اللہ دے نبی فرمیندن میں روٹی نہیں کمدا، میرے دادی کوئی نہیں۔ اللہ دے نبی کیا وجہ ہے؟ اللہ دے نبی فرمیندے نا اے روٹی مشکوک ہے، اے سالن مشکوک ہے، اے بکری مشکوک ہے، بوٹیاں مشکوک ہے نا۔ عورت کو پتہ چلیا، عورت اللہ دے نبی دی خدمت دے اندر آ گئی، اللہ دے نبی فرمیندے نے کھانا میں نہیں کھا سکدا، اے روٹی میں محمد نہیں کھا سکدا، پتہ کریں دن کیا وجہ ہے؟ عورت آکھن لگی اللہ دے نبی تُسا تشریف گننا وے، میں ہمسائیں دے گھر گئیاں، میں اپنے ہمسائیں کو آکھم پیسے گن گنو میں کو بکری دو، میں اللہ دے نبی دی دعوت کریں دیا، بکری والے مرد نے انکار کر دیتے، اسا بکری ویچنا نہیں چاہتے، فرمایا ایک گھر والا چلا گئے، میں دی گھر والی کو آکھم مہربانی کر میں کو بکری دے میں آؤ، میں اللہ دے نبی واسطے روٹی دا انتظام کر رہا، اللہ دے نبی میں پیسے دے کے عورت کو نوے بکری خرید کرتے آیا، اللہ دے نبی فرمیندن اندہ گھر والا اندہ سربراہ خوش کوئی نا، لہذا میں محمد بھی سودے دے اندر خوش کرنی تے اللہ میں محمد کوئی روٹی نہیں کھاون دے دا۔